نکے نکے بال ہن، جھولیاں دے نال ہن، پانی توں ایہہ بے حال ہن۔ تے ایہہ سارے جیہڑے ہن نا، انتظامیہ دے کمال ہن۔ السلام علیکم بھراوو، کی حال ہے؟ امید ہے بھئی تسی خوش ہوسو۔ اج دی جیہڑی گل ہے نا، اوہ بڑی دکھی گل ہے تے تہاڈے نال میں شیئر we کروں ہاں تے امید ہے تسی اس نوں اگاں وی کرسو۔ گل انج ہے بھئی بے نظیر انکم سپورٹ دے وچ پیسے دیندے پین۔ پہلے جیہڑا سینٹر آ نا، اوہ آ جھنگ چنیوٹ روڈ تے آ، گورنمنٹ ہائر سیکنڈری سکول دے وچ۔ اوتھے پیسے دیندے ہن۔ پہلے ایتھے جتھے پیسے دیندے ہن، ایتھے چھاں وی آ تے ہا نا ہال، اوہ وی بڑا کھلا ہا۔ ہن جتھے انہاں سینٹر بنایا ہے، اوہ ہے THQ پرانا ہسپتال۔ اوہ ہسپتال ہور دے شفٹ ہو گیا ہے، ایتھے ہن پیسے دیندے پئے نو۔ اوتھے گراؤنڈ وچ تمبو لگے ہوئے نو، اتوں گرمی ہے۔ محکمہ صحت ہائی الرٹ جاری کر دتا، ہیٹ سٹروک دا محکمہ صحت ہائی الرٹ جاری کر دتا بھئی بڑی گرمی پوندی پئی ہے۔ اتوں جیہڑا درجہ حرارت ہے، اوہ تقریباً سینٹی گریڈ 38 تے ہے۔ او بھراوو، کی تہانوں دساں، بڑی دکھ دی گل اے۔ وچ بڈھڑیاں مائیاں وی آن، او معذور وی آن، او وی آن بیچاریاں بھئی جنہاں توں کھلویندا وی نہ۔ مڑ بہن دا انتظام بالکل کوئی نہ، ٹینٹ ہک دو اتے لگے ہوئے آن۔ ویکھو نا، جیہڑا ٹینٹ اے، اس تے سدھا سورج آؤنا ہوندا ہے تے گرمی دا تسی آپ حساب لا لو۔ اسی گئے آں نا اوتھے بھئی چیک کریے بھئی کی حساب ہے۔ تے میں ایتھے دفتر وچ آ وڑیا تے میرا نا برا حال ہو گیا، اکھیں دے اگے ہنیرا ہو گیا۔ مائیاں نوں، ماواں بھیناں نوں بھئی جیہڑیاں صبح دیاں آئی ہوئیاں تے ہن تائیں اوتھے دھپ تے کھلوتیاں نوں۔ سوچو انہاں ماواں بھیناں دا کی حال ہے بھئی جیہڑیاں صبح ایتھے سینٹر تے آئیاں نوں تے دھپ تے ہن تائیں تڑکیندیاں پئیاں نوں۔ اسی تاں بھراواں او جھٹ گئے آں تے ساڈا برا حال ہو گیا تے انہاں دا کی حال ہوسی؟ اتوں پانی مل دا او لے کے پیندیاں پئیاں تے بہن واسطے جگہ وی کوئی نہیں۔ ساڈی ایہہ گزارش ہے ڈپٹی کمشنر چنیوٹ نوں، اسسٹنٹ کمشنر بھوانہ نوں، بھئی ایہہ جیہڑیاں مائیاں نوں، ایہہ ساڈیاں ماواں بھیناں نوں، انہاں نوں کوئی بہن دا انتظام وی کرایا جاوے، بھئی ایہہ اک مہذب طریقے نال بہہ کے تے پیسے لے سکے نوں۔ اس توں علاوہ جیہڑا پانی ہے، اوندا وی انتظام کرایا جاوے۔ اج دیاں اتنیاں ہی گلاں۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اپنے سجن، اپنے بیلی اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ بیلی۔